اولاداں دین والا کون ہے؟ بولو نبی ابراہیم دا عقیدہ ویکھو اولاداں دین والا کون ہے؟ اللہ دی ذات ہے، اللہ تو علاوہ کوئی نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام نکلے تے حضرت اما جی ہاجرہ نو چھڈ کے تے واپس ہون لگے نے تے نال ہی میرے ابراہیم صفا تے چڑھ دے نے تے اونٹ تھلے لتھا ہے اللہ دے بندیا جنگل بھی آبان ہے، کوئی دکان نہیں، کوئی مکان نہیں، کوئی ایتھے وسن والا انسان نہیں، جمادات ہی جمادات نے تے سانو کتھے چھڈ کے ٹر چلے ہو۔ حضرت ابراہیم علیہ السلام نو کہہ دیا نے تھانو کیا کنے وے؟ نبی ابراہیم آندے نے مینوں اللہ نے کہا ہے، اس طرح ہی حکم ہے اس رب کائنات دا، انہیں مینوں کہا ہے اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم علیہ السلام نکلے تے نالی ہاتھ چک لے تے آندے نے ربنا انی اسکنتو بوادن غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون۔ حضرت ابراہیم علیہ السلام نے ہاتھ چکے نے اللہ اے جنگل بھی آبان ہے، اللہ اے جنگل بھی آبان ہے، اللہ اکبر کبیرہ، ایتھے کوئی مکان نہیں، کوئی دکان نہیں، ہاتھ پیر چھیڑ چھڑیاں مارے بچہ پیارا ڈٹھا نہ جاوے آخر کدی بھی کنارا، اکھاں لاو لمبے مکے مرنے ہارا نہ طرف دا ویکھیا لاڈلے تائیں صفا پہاڑی لاکے او دے ول آئی چڑھ گئی اوتھے نظروں دور تک پائی پانی دسیاوے یا کوئی قافلہ راہی پر نظر آوے کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اما جی ہاجرہ حضرت ابراہیم علیہ السلام نو ویندیاں نے تے آندیاں نے وے اللہ دے بندیا کتھے سانو چھڈ کے ٹر چلے ہیں؟ دوہاں نو نال لیا رب دے خلیل نے مکے دیاں حداں دسیاں، اوتھے جبرائیل نے آن بٹھایا، اوتھے اللہ کفیل نے، تیسرا اوتھے کوئی نہیں۔ ایک پانی دی مشک تھوڑے ستو لے آئے سی، تھیلا کھجوراں حضرت کول ٹکائے سی، کارنو ٹرے حضرت پیشاں صدائے سی، مائی پکارے نبی تائیں تے اماں جی ہاجرہ نا اس طرح حضرت ابراہیم چلے نے تے اماں جی ہاجرہ بھی پیچھے دوڑ پئیاں نا۔ ہن جوان بیوی تے نکا جہا بچہ جے دودھ پیندا ہے، تھوڑے جے ستو نے تے مشکیزے جی تھوڑا جہا پانی، تین پتہ کیا آندیاں نے کدے حوالے کر کے ٹریاں پیاریا، نبی ابراہیم نو آندیاں نے کدے حوالے کر کے ٹریاں پیاریا، درندیاں دے جنگل وچ سانو تو اتاریا، کوئی ہوئی گستاخی دس رب دے پیاریا، نبی مڑ کے پیچھے ڈٹھا نہیں۔ ہاجرہ پیچھے دوڑی بیچاری ہے، اللہ اللہ، ہاجرہ پیچھے دوڑی روندی بیچاری ہے، حضرت قصور دسو میں صدقے میں واری ہے، میرے تے ہوئی کیڑی گلوں کوہاری ہے، نبی دیتا جواب وہ دیتا ہی، حضرت فرمایا سن ہاجرہ پیاری، ایویں فرمایا منو ذات غفاری، جنگل دے وچ چھٹا تینو اکاری، ماں پترے ہو اینی جائیں، جے حکم ہے ایویں تا خوف نہ کوئی، رب حوالے جاؤ ساڈا وارث ہے اوئی، اللہ ہے کافی مائی آنکھ کے روئی، اللہ کرے گا ضائع ساڈے تا سانو نائی۔ اج ویکھ لو تے رونقاں لگیاں بول دے نہیں،
नबी इब्राहिम आंदे ने अल्लाह बिवादिन गैर ज़ी ज़रीन इंद बैतिकल मुहर्रम, जंगल बियाबानी, अल्लाह कोई इत्थे पुछण वाला नहीं, कोई दुकान नहीं, अल्लाह मैं जवान बीवी ते बच्चे नूं छड्ड के टुर चलिया ते जिहड़ी दुआ कीती अल्फाज की ने, अल्लाह मेरी नस्ल नूं नमाजी बनाई, फजअल अफीदतम मिनन नासी ताहवी इलैहिम, ते अल्लाह लोकां दे दिल इधर मोड़ दई। हुण अपनी ईमानदारी ने दसो हर बंदा तरसदा कि नहीं? बोलो, तरसदा भी है तो तड़फदा भी, तरसदा भी है तो उची बोलो, तड़फदा भी है, तरसदा भी है तो तड़फदा भी है। अल्लाह केड़ा टाइम आएगा अल्लाह तू मैनू मक्के लैके जाएगा, है कि नहीं? वो बोलो तो सही, अल्लाह थानू सारे नू मक्के पहुंचा दे, अल्लाह थानू सारे नू मक्के लै जाए, अल्लाह ऐसे महीने लै जाए। माशाअल्लाह हाजी खुशकिस्मत लोग पहुंचे ने, उथे पहुंचे ने कि नहीं? आइए जरा गौर कीजिए, जदों याद मक्के दी आउंदी है, आउंदी जे कि कोई ना नहीं आउंदी, थानू अद्धियां नू आउंदी है ते इहनू कोई नहीं आउंदी, उच्ची बोलोगे तो फिर ही आएगी। जदों याद मक्के दी आउंदी है दिल मेरा डुब डुब जांदा है। लहर फिर टुट गई। जदों याद मक्के दी आउंदी है दिल मेरा डुब डुब जांदा है, हिजर फिराक च सड़ सड़ के मैनू रह रह के तड़पांदा है। उथे ओते किस्मतां वालियां कड़ियां सन, जदों रहमत लाइयां जड़ियां सन, विच हरम नमाज़ां पढ़ियां सन, विच हरम नमाज़ां पढ़ियां सन। अज याद ओ वेला आउंदा है, कदे वांग दीवाने भज भज के कर रब दा मैं वेखिया रज रज के, वांग दीवाने भज भज के घर मैं वेखिया रज रज के, धक्के खा खा के भज भज के किदा मजा तो आफता आउंदा है। भावें बैठा हाँ पाकिस्तान अंदर, मेरी जान मक्के दी जान अंदर। जेड़े गए ने उन्होंने पूछो, बोलते नहीं। जेड़े गए ने जो बंदा वेंदा नहीं ना उदों तरसदा है, ते वेख के अजे फिर तड़फदा भी हुण कदों जाना। अल्लाह ने बैतुल्लाह के अंदर इतनी खिंच रखी, और अल्लाह बार बार सारियां बीबियां ते सारे बंदियां नूं अल्लाह हरम दी हाजरी नसीब फरमा। भावें बैठा हाँ पाकिस्तान अंदर, मेरी जान मदीने दी जान अंदर, किवें समय ओ आउन बयान अंदर, मेरा लूलू ठर ठर जांदा है। हजरत इस्माइल अलैहिस्सलातु वस्सलाम नू छड्ड के आउंदे ने, ते पिछों थोड़े जे सतूसन मुक गए, पानी भी मुक गया, बच्चा हुण रोन लग पिया, ते दुध भी सीने चो सुक गया। ते अम्मा जी हाजरा निकलियां सफा तो मरवा, ते मरवा तो सफा, फिर सफा तो मरवा, फिर मरवा तो सफा, 7 चक्कर लाए। ते अल्लाह नू इस बीबी दे 7 चक्कर और मां दा दौड़ना इन्ना पसंद आया। रब ने क्या क़यामत तक जिन्ने हाजी आउणगे ना, भावें कोई उमरे ते आए ते भावें हज ते आए, जब तक ये 7 चक्कर नहीं लाएगा मैं ना उहदा उमरा कबूल करना ना हज कबूल करना। लाए तो बेकरारी दे चक्कर सन ना, ते 7वें चक्कर ते खलोतियां ने मरवा ते। कई साडे हाजी जाते हैं ना, वो आते हैं सफा तो मरवा, ते मरवा तो सफा, ये एक चक्कर है, वो 14 चक्कर ला छड़ते। बोलते नहीं इवें तो सादे बंदे भी है जी, लाने 7 ने ना, वो समझते हैं कि सफा तो मरवा, ते मरवा तो सफा एक चक्कर है, अजे 2 चक्कर ने। ते साई करदियां बड़िया बड़िया नूं पता लग जाता है। हुण तो उत्थे एसी चलते हैं, सज्जो खब्बे हवावां ठंडियां पैंदियां ने, थले जगह भी बड़ी पधरी है,
تے پھر بھی بندہ تھک جاتا ہے عمرہ کر کے. جو پہلا پہلا عمرہ کرتا ہے نا بندے دیا لتاں اینیاں تھک جاندیاں نے تے اما ہاجرہ میں تیرے تو قربان جاواں. ادو صفا مروہ دے درمیان تے نہ اے سی لگا سی. تیریاں وہ بے قراری دیاں پھیریاں کنیاں رب نو پسند آئی. مروہ تے کھڑیاں نے تے اللہ فرماندے نے جبریل جی رب جلیل فرمایا میری بندی بے قراری ہے وہی بے قراری مینوں عرشاں تے پسند آ گئی. ہن جبریل ہنے ہی جا جتھے اسماعیل نے لتاں چک کے رون ڈیا نا وہ دے تھلے جا کے اپنا پر مار دے. تے حضرت ابراہیم نے دو منگے نے ایک زمزم والا منگیا ہے ایک حوض کوثر والا منگیا ہے. نہ زمزم دا رنگ تے مزہ بدلتا ہے نہ حوض کوثر دا مزہ تے رنگ بدلنا ہے. زمزم دنیا چ پی تے حوض کوثر قیامت نو پی. منگیا کہ نہیں؟ آمینہ دے لال نو کنے منگیا ہے؟ بولو تے صحیح نہیں یار. تے حضرت اسماعیل نو کنے منگیا ہے؟ حضرت ابراہیم نے. یار کیسے تسی خوش نصیب لوگ. زمزم دا ایک گھٹ پی لو نا جتوں لنگدا جاندا ٹھنڈ پاندا. زمزم دوا بھی ہے دعا بھی ہے تے شفا بھی ہے. نبی علیہ السلام نے فرمایا یقین رکھ کے زمزم پیو. جس بیماری دی وجہ تو پیو گے اگر تیرا یقین کامل ہے اللہ شفا عطا کر دے گا. تے زمزم غذا بھی ہے. جنی مرضی بھوک لگی اور رج کے زمزم پی لو روٹی دی لوڑ ہی نہیں پینی. میں تجربہ کیتا ہے. سبحان اللہ. پھر زمزم لیا کے تھی گھر جن سال مرضی رکھ دیو نہ وہ رنگ بدلتا ہے نہ وہ بدلتا ہے. کیوں بھائی سلیم صاحب قاری صاحب ذائقہ نہیں بدلتا مزہ نہیں بدلتا رنگ نہیں بدلتا. پاوے 25 سال تیرے گھر چ ہو گئے نے زمزم پیا گیلر چ پی کے ویکھ لے. جبریل نے پر ماریا زمزم دا چشمہ ابلیا تے اڈیاں نبی اسماعیل دیاں لگیاں نے. اور جس پانی نو اڈی اسماعیل دی لگ جائے اور لاہوریو دا ذائقہ تے رنگ تے مزہ نہیں بدلتا اس پانی دا. تے جس آبی نو نبی دا سینہ بھی لگے پسینہ بھی لگے وہ کیویں بدل سکتا ہے. زمزم دیاں اپنیاں بہاراں نے. دعا کریا کر اللہ حرم دیاں نمازاں نصیب کر دے. اللہ زمزم دا پانی نصیب کر دے. اللہ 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 مکے مدینے دیاں حاضریاں نصیب کر دے. اللہ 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 میں کیوں نہ کہہ دے وہاں دنیا دے لوگوں مکے دی بہار اپنی ہے مدینے دی بہار اپنی ہے. جڑا مکے دے اندر ایک نماز پڑھدا ہے لکھ دا ثواب ہے. مدینے چ ایک نماز پڑھدا ہے 1000 نماز دا ثواب ہے. مکے دی بہار اپنی ہے تے مدینے دیاں بہاراں. مکہ او شہر ہے جدے واسطے خلیل نے دعاواں کیتیاں نے تے مدینہ او شہر ہے جدے واسطے رب دے حبیب نے دعاواں کیتیاں نے. اللہ مانن نو جی کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں. دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر. وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارت پاواں مدینے دیاں. دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا. دل کھچ دیاں وانگ مشوقاں دے پیڈا بکریاں گاواں مدینے دیاں. اللہ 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 یہ شربت بزوری کس کم دائے پانی پین والا زمزم دائے. مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں. اللہ اکبر. حضرت ابراہیم علیہ السلام دی بیوی اما جی ہاجرہ دوروں ویکھیا پانی دا چشمہ مروا تو دوڑیاں آئیاں تے پانی دے دوالے پتھر رکھ دیاں نے تے نال کہندیاں نے زم زم زم. یہ معنی کی ہے رک جا رک جا. نبی علیہ السلام فرماندے نے اگر ہاجرہ زم زم نہ دیاں ماں جی ہاجرہ
تے زمزم دے پانی نے پھیل جانا سی. پھر ایسا زمزم کیا ہے کہ 2009 دے اندر پیپ لائن وچھائی زمزم دا پانی مکے تو مدینے حرم مکہ چو حرم مدنی چ پہنچان واسطے. وہ موٹر لائیاں جڑیاں 3000 گہرائی فٹ چو پانی کھچ دیاں تے مکے تو مدینہ کنا 450 کلومیٹر ہے تے موٹر کیڑیاں لائیاں جڑیاں 3000 گہرائی موٹر چلیاں حرم دی حدود جو پانی باہر نہیں کر سکیاں کیونکہ تیری میری ماں ہاجرہ نے کیا ہی زم زم زم. ہن ٹینکراں دے ذریعے پانی جا رہا ہے. وہ جڑی پائپ لائن وچھائی وہ سارا کچھ ناکام ہی گیا. انہاں دا ایسی کہ اتھوں موٹر چلاواں گے تے ڈائریکٹ زمزم دا پانی آ جائے کرے گا لیکن نہیں پہنچیا. اما جی ہاجرہ آندیاں نے زم زم تے اتھوں دی ایک قبیلہ گزردا ہے بنو جوہرم. انہاں نے ویکھیا پانی ہے تے جانور بیٹھے نظر آندے نے. انہاں نے ایک بندے نو بھیجیا جا کے پتہ کر. انہیں پتہ کیتا ہے تے ویکھیا پانی ہے. اللہ اکبر کبیرہ. تے حضرت ایک قبیلہ بنو جوہرم والے آن کے اتھے ڈیرا لا لیندے نے. حضرت اسماعیل علیہ السلام جوان ہوئے. انہاں دی پہلی شادی قبیلہ بنو جوہرم دے اندر ہوئی. اللہ اکبر کبیرہ. اس بی بی دا نام ہے امارہ جہدے نال شادی ہوئی حضرت اسماعیل علیہ السلام دی پہلی. حضرت ابراہیم علیہ السلام آئے پتہ کرن واسطے. انہاں نے 4-5 دفعہ مکے آندے نے فلسطین دے وچوں مکے آندے نے. حبرون ایک مقام ایک شہر ہے الخلیل وادی ہے وہ دے قریب حضرت ابراہیم علیہ السلام رہندے نے. ایک دن آندے نے آن کے دروازہ کھڑکایا پوچھیا سنا پتر کیسا حالات جا رہے نے. فرمایا کوئی حال نہیں بابا جی جے کوئی شکار لب جے دے کھا لی دا نہیں تے بھکھے مرید ہے. انہیں نے شکری دا اظہار کیتا ہے تے بابے نو پانی بھی نہیں پوچھیا. حضرت ابراہیم علیہ السلام نو اسماعیل دی بیوی آندی ہے پھر دسو بابا جی کو پیغام دے دیو چلے ہو. فرمایا پتر آئے گا نا اسماعیل انہوں کئی سو چگاٹھ نہیں چنگی انہوں بدل دے. حضرت ابراہیم آئے حضرت اسماعیل آئے آندے نے سنا کو مہمان آیا جی آیا سی ایک بابا جی آئے سن. اے تے خوشبوئی میرے ابے دی جاب دی حضرت نو تانگ ہے سی ملنے دے باپ دی. مینوں لگدا ہے میرا باپ ابراہیم آیا ہے تے کوئی پیغام تے نہیں دے کے گیا. انہیں کہا باقی سب ٹھیک ہے چگاٹھ بدل دیو پھر تو ایتھے ہی کرنی ہے بھائی چل نکلنے والی گل کر. اے اسماعیل سی. اج تے پتراں نوں کہو ہاں چھڈ دے وہ چھڈ دے نے. ایتھے پیغام ملیا سامنے کھلار کے اسماعیل نو نہیں گیا. اللہ اولاد دے تے اسماعیل جیسی دے اللہ پتر دے تے اسماعیل جیسا دے. باقی اسماعیل دی وفا انشاءاللہ اگلے جمعے میں بیان کروں گا. نکل جا تینوں میں نہیں رکھنا. پھر دوسری شادی کی تھی اس بی بی کا نام سلمہ. پھر حضرت ابراہیم علیہ السلام آئے اسے مقام تے پتہ کرن واسطے. وہ پتران دے نال پیواں نوں تے پھر محبت وکری ہوندی ہے نا. یہ پتر الو تے پٹھے کپتر ہو جاندے نے لیکن باپ تے باپ نہیں نہ ہوندے. جنہ مرضی گستاخ ہوئے جنہ مرضی بے ادب ہوئے باپ تو جڑا نا وہ باپ ہی ہوندا ہے. اس گستاخ نافرمان بالکل پرلے درجے دے وہ جڈ پتر نو بھی اپنے سینے نہ لا کے رکھدا. حضرت ابراہیم علیہ السلام پھر آئے آن کے ملے. پھر اسماعیل کدے شکار تے گئے نے. حضرت اسماعیل دا تیر دا نشانہ بڑا سی تے حضرت اسماعیل علیہ السلام شکار تے گئے نے. وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا. حضرت ابراہیم علیہ السلام اسماعیل دا ذکر قرآن دے اندر ہے. وہ وعدے دے سچے سن. اچھی بولو وعدے دے
سچے سن اور رسول بھی تے نبی بھی سن. اپنے گھر والوں نو نماز دا حکم دیندے سن, زکات دا حکم دیندے سن, تے اپنے رب دے ہاں بڑے پسند کیتے ہوئے نبی سن. حضرت ابراہیم میرا ہے دیکھیا لال جی داڑھی ہے, بابا بڑا خوبصورت ہے. فرمایا بابا جی اندر آؤ, اندر آؤ. بٹھایا ہے, پانی پیا بڑے اچھے طریقے نہ. بابا جی دسو حکم. فرمایا پتر وقت کیسا گزرتا ہے؟ فرمایا بابا جی وقت کو ایک چنگا ہے, زمزم دا پانی پیوی دا تے ہواواں چڈن والے پرندیاں دا گوشت کھائی دا. اے جے شکر گزار بیویاں. نبی علیہ السلام نے فرمایا سی نا میں جہنم دے اندر بہت زیادہ عورتوں نو سردیاں ویکھیا ہے, یہ نہ شکریاں ہوندیاں نے اور اپنے خاندان دیاں نہ شکری کردیاں نے. انہاں نو لبے کھان نو لبدا جائے, ایک دن نہ لبے آندی ہے جدن دی آئیاں اتریا تیرے گھر میں ویکھیا کی نہ شکری کر لگ پئی. انہیں شکر گزاری دے کلمے کہے. حضرت ابراہیم چلے نے, فرمایا بابا جی کوئی سنا. فرمایا جدو پتر اسماعیل آئے گا انہوں کہیں ہوں گھر بھی چنگا ہے تے چگاٹ بھی چنگی. باقی انشاءاللہ اس تو اگلے جمعے اللہ تعالیٰ عمل دی توفیق دے. واخر